ایہہ بھائیاں دی فرمائش تے، فرمائش ایہہ سی بھئی ڈیرے تے اپنے تے دیسی ماحول دے وچ ایہہ پروگرام کرنا اے۔ تسی غور نال سنن دیو تے ان شاء اللہ تعالیٰ مزہ آوے گا، گل چنگی لگے گی۔ تے لو جی، میں شروع کرن لگا۔ تیرے کرم دے ول جے ایہہ نظر ماراں، تے کوئی عمل میرا ایس ایہہ تُل نہ نائیں۔ پانی، اگ، ہوا تے او رزق وافر، او تے اک ساہ دا وی مالکا ایہہ مُل نائیں۔ کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، تے میری عمل کتاب نوں ایہہ تھُل نہ نائیں۔ جو جو ہین کرتوت ایہہ سردار میرے، تے تینوں کوئی وی مالکا بھُل نائیں۔ تے کراں شکر خدا دا ایہہ ہر ویلے، او کراں شکر خدا دا ہر ویلے، مینوں لڑ لجپالاں دے لا چھڈیا۔ نسبت جوڑ کے ایہہ پاکاں دے نال میری، تے بڑا میرے تے کرم کما چھڈیا۔ تے بوہے غیر دے جان دی، ہن بوہے غیر دے جان دی لوڑ ای نہیں، ایسا خیر سخی نے پا چھڈیا۔ او سائیاں میرے جیہے کم ظرف نوں وی، تے ثنا خوانِ محمد بنا چھڈیا۔ تے عرض کر رہیا، جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں، جے توں سوہنیا ایہہ جگ تے نہ آؤندوں، ایہہ مسکین وچارے کی کردے، نہ ملدی رحمت تیری جے، ایہہ نہ ملدی رحمت تیری جے، بھئی غمگین وچارے کی کردے۔ جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں۔ ایہہ تینوں رب نے کول بلایا سی، تے قدماں تھلے عرش وچھایا سی، ایہہ قدماں تھلے عرش وچھایا سی۔ جے نہ ملدی چمک تیرے مکھڑے دی، جے نہ ملدی چمک تیرے مکھڑے دی، ایہہ چن سورج تارے کی کردے۔ بھئی جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں۔ آ نور نبی نوں بشر بنان والے، اک گل تے ذرا سمجھا کے دس۔ نبی ستاں اسماناں دا سیر کیتا اے، تے توں ذرا اوس بنیرے تے جا کے دس۔ تے سورج چن تارے وے وچ قوماں دے، ایسا ہور کوئی محبوب خدا تے دس، پر بنا وسیلے محمد دے قصور مندا، توں کوئی اک ہی قصور بخشا کے دس۔ تے تینوں رب مختار بنا چھڈیا، او تیرے نامیں سب کجھ لا چھڈیا۔ جے نہ بندوں وسیلہ توں بخشش دا، جے نہ بندوں وسیلہ توں بخشش دا، ایہہ سب اوگن ہارے کی کردے؟ جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں۔ ایہہ دھن بھاگ نے عائشہ مائی دے، او ابوبکر صدیق دی جائی دے، بھئی ابوبکر صدیق دی جائی دے۔ جے نہ بندی او ماں بن ماواں دی، جے نہ بندی او ماں بن ماواں دی، ایہہ یتیم وچارے کی کردے؟ جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں۔ کجھ لوکاں نوں اللہ پاک نے توفیق دتی، طاقت دتی، اوہناں دے نصیباں چ ہویا مکہ، اللہ دا گھر تے سوہنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ اقدس دی زیارت۔ تے کئی ساڈے جیہے لوک ہے نیں ایہہ جنہاں نوں نہیں اللہ تعالیٰ نے ایہہ توفیق دتی، اوہ نہیں پہنچ سکے، پر دل وچ مدینہ رکھدے نیں، دل وچ سبز گنبد نوں رکھدے نیں۔ تے اوہ فیر کی کردے نیں؟ اوہ شاعر لکھدا اے، ایہہ لکھاں لوک مدینے بھئی جاندے نیں، او کجھ بیٹھے نیر وگاندے نیں، انجم جیہے پئے نیر وگاندے نیں۔ جے توں پاک نظارے نہ دیویں۔ کئی جیہڑے لوک نیں، اوہ نماز ایتھے نظارہ کر لیندے نیں۔ تے شاعر نے لکھیا، جے توں پاک نظارے نہ دیویں، تاں ایہہ عاشق سارے کی کردے؟ جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں، ایہہ مسکین وچارے بھئی کی کردے؟ جے نہ ملدی، جے نہ ملدی چمک تیرے مکھڑے دی، جے نہ ملدی چمک تیرے مکھڑے دی، ایہہ چن سورج تارے کی کردے؟ جے توں سوہنیا جگ تے نہ آؤندوں۔